ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. کدی اپنے کعبے بولا میرے اللہ، کدی اپنے کعبے بولا میرے اللہ، میری ستی ہوئی قسمت جگا میرے اللہ، کراں کی بے قراری نہیں جاندی، گزارا کیویں گزاری نہیں جاندی، کراں کی بے قراری نہیں جاندی، گزارا کیویں گزاری نہیں جاندی، میری اجڑی دنیا وسا میرے اللہ، کدی اپنے کعبے بلا میرے اللہ، کدی اپنے کعبے بلا میرے اللہ، میں مکہ بھی ویکھا، میں مکہ بھی ویکھا، مدینے بھی جاواں، میں مکہ بھی ویکھا، مدینے بھی جاواں، مدینے دی مٹی نو سرما بناواں، میں مکہ بھی ویکھا، مدینے بھی جاواں، میں مدینے دی مٹی نو سرما بناواں، میری آرزو ہے دعا میری اللہ، میری اے آرزو میری دعا میرے اللہ، کدی اپنے کعبے بلا میرے اللہ، کبھی اپنے کعبے بلا میرے اللہ، کعبے دے مولا میں چکر لگاواں، کعبے دے مولا میں چکر لگاواں، لبیک اللہم لبیک دے نغمے سناواں، لبیک اللہم دے نغمے سناواں، لبیک اللہم دے نغمے سناواں، رج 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 زمزم پلا میرے اللہ، کدی اپنے کعبے بلا میرے اللہ۔ صدق اللہ العظیم۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام دلائے سید الانبیاء محبوب خدا جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی ہے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر حج دی فضیلت، حج کرن والے دے مقام تے چند گزارشت عرض کیتیاں سن۔ حضرات، اج بیت اللہ دا حج جیڑا ہے او دا طریقہ اور حج مبرور دی فضیلت، حج مبرور کرنے والے نو اللہ تعالی جو اجر عظیم عطا کردا ہے او دے تے چند گزارشات عرض کراں گا۔ حضرات، بندہ جدوں اللہ دے نال کسے بھی طریقے نال کال ملاندا ہے، دلوں ہو کے اللہ او دی اس کال نو جیڑا وے او دی
دل دی اس دھڑکن نو بھی اللہ تعالیٰ سنتے نے. تسی دیکھیا ہے کہ اس پورے ہفتے اندر ایک اس بیت اللہ دے مسافر دا ذکر پوری دنیا تے ہو رہا ہے کہ جنوں لیبیا دا وہ فرد ہے کہ انہوں جہاز چھڑ گیا، لیکن او مومن بندہ ایئرپورٹ تے کھڑا رہا. سارے کہا کہ تو واپس چلا جا، آخری جڑی ساڈی فلائٹ سی وہ چلی گئی ہے اور تو مس ہو گیا ہے. انہیں کہا منوں اللہ تعالیٰ دے اتے یقین ہے کہ وہ فلائٹ واپس آئے گی تے منوں ضرور لے کے جائے گی. 15 منٹ فلائٹ اڈی تے اڈن تو بعد کوئی وہ اندر فنی خرابی آئی، واپس آیا. پائلٹ کہنے لگا میں دروازے نہیں کھولاں گا، میں اس مسافر نو نہیں بٹھاواں گا. سارے عملے نے کہا کہ تسی انو بٹھاؤ، لیکن انہیں کہا جی رول ہے وے کہ میں دوبارہ دروازے نہیں کھولاں گا. پھر دوبارہ فلائٹ جڑی اڈی، سارے کہا کہ ہن چلا جا، فلائٹ چلی گئی ہے. انہیں کہا نہیں واپس آئے گی، میں نہیں جانا، میں اپنے رب کو دعاواں کر کر کے اے دن جڑا وے اللہ کو منگیا سی میں واپس نہیں جاواں گا، فلائٹ ضرور واپس آئے گی. پھر فلائٹ اڈی، رستے اندر تھوڑی دیر اڈن تو بعد پھر فنی خرابی جڑی یہ پیدا ہوئی، پھر فلائٹ واپس آئی. تو پائلٹ کہنے لگا منو یقین ہے میں 100 بار بھی انو جڑا میں اڈاواں گا، جب تک اس میں رب دے کرم تے مہمان نو نہیں بٹھاواں گا میری فلائٹ جڑی یہ منزل تے نہیں پہنچن والی. بالآخر دوبارہ فلائٹ واپس آئی اور اس مسافر نو بٹھا کے مکہ المکرمہ جڑا میں لے گئی. جدے ایئرپورٹ تے جدوں یہ فلائٹ پہنچی ہے تو سارے لوگ جڑے نے ایدا استقبال کرن دے رہے اور امت دے امام کعبہ انہاں کہا کہ وہ کو دعا کرواؤ. وہ دا پتہ نہیں کیڑا عمل ہے کہ جس عمل دی وجہ تو اللہ تعالیٰ نے زندگی اندر پہلی باری اسی یہ منظر وینے پہ کہ وہ اڑاندا رہا، لیکن وہ دا اعتقاد ایسی کہ واپس آئے گی فلائٹ. بالآخر آئی. میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، جدوں بندہ اللہ اپنے دے نال او دا تعلق صحیح ہوئے، اپنے خالق دے نال تعلق صحیح ہوئے تو رب کریم مالک کائنات دنیا دیا ساریا رکاوٹاں دور کر دیندے نے جدوں او دے والو منظوری ہو جائے. تو اس واسطے پوری دنیا تے اس رب دے کردے مسافر دا ذکر ہو رہا ہے. لوگ انہوں ملن واسطے سعادت سمجھتے نے پہ. اس واسطے آج بھی اس دنیا ہوتے ایسے لوگ نے جڑے اللہ تے قسم پا دے. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ انہاں دی قسم جڑی ہے اللہ انہوں بھی پورے فرما دیں دے. تو میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے طریقے دے مطابق حج اسی کریں گے. حج قبول ہوئے گا اور قبول نہیں ہوئے گا بلکہ قبول دے نال ساری زندگی دے پچھلے گناہاں دا کفارہ بھی بنے گا اور او دی جزائی صرف اللہ تعالیٰ دی طرفوں جنت دی صورت دے اندر ہوئے گی. تو حج دا طریقہ جڑا وے انہوں بیان کرن دا مقصد صرف اے ہوندا ہے تاکہ سانو شوق ذوق ہوئے، اسی طریقہ سکھیے، اسی اپنے رب کو او منظر عملی طور تے کرن دی دعا کریے. تو خالق کائنات مالک ارض و سما سانو مکہ المکرمہ دا سفر نصیب فرما کے عمرے جیسی عظیم سعادت اور حج جیسا عظیم رکن ادا کرن دی توفیق عطا فرمائے. میرے ویروں، میرے بزرگوں، میرے دوستوں، عزیز بھائیوں، جدوں میقات تے پہنچنا ہے، میقات تو احرام بننا ہے. میقات کیا جاتا ہے کہ جس جگہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے حج یا عمرے واسطے احرام جڑا وے بندے آ جائے اور تلبیہ جڑا وے پکارے آ جائے. تو اسی طرح پاکستان دے جڑے حجاج اکرام نے تقریباً 20 منٹ پہلا اعلان ہوندا ہے کہ اسی جڑا وے اینی مسافت تے آ تے اسی اس جگہ تو گزرنا ہے تے تسی جڑا وے تلبیہ جڑا وے پڑھنا ہے. تے اگر عمرے تے جا رہے ہیں
تو جننے بھی اسی لوگ اسی کرنے حج تمتو یعنی حج دے نال اسی عمرہ ضرور کرنے اور اسی طرح حج قران جڑا وے او دے نال بھی عمرہ جڑا وے ضرور ہوندا ہے. لیکن اسی طرح حج مفرد ہے. مفرد دا مطلب ہے بندہ صرف حج دا احرام بندے اور کوئی او بندہ احرام بن کے سدھا بیت اللہ دے اندر جائے اور بیت اللہ تو طواف کر کے سدھا مینا چلا جائے اور اسی طرح حج دے ایام جڑے نے وہ مکمل کرے. میرے ویرو، میرے بزرگوں، میرے دوستو، عزیز بھائیو، اسی اتھو جاننے اسی عمرے دا احرام بننے اور عمرے دا احرام بن کے اسی عمرہ کرنے اس تو بعد 8 ذی الحج نو اسی ظہر تو پہلا حج دا احرام جتھے جتھے رہائش ہوئے اسی اوتھوں بننے اس واسطے جدو جانا ہے تے اسی جدو گزرنا میقات تو تے پڑھنا لبیک اللہم لبیک بالعمرہ، اے اللہ میں حاضر عمرے دی نیت نال حاضر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اے تلبیہ جڑا وے پکارنا ہے. اسی طرح نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے، آپ نے فرمایا بیت اللہ دے اندر داخل ہون تک ایک کی ذکر کرنا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک. اللہ میں حاضر بار بار حاضر اللہم لبیک لبیک لا شریک لک لبیک. اللہ نہ تیری ذات اندر کوئی شریک ہے نہ تیری صفات اندر کوئی شریک ہے. اللہ تو کلہ ہی خالق ہے، اللہ تو کلہ ہی مالک ہے، اللہ تو کلہ ہی رازق ہے. تو ساری کائنات دا نظام چلان والا کلہ ہے. بار بار پڑھدا ہے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک. میں تھوڑی دیر پہلا حدیث پڑھن دیا سا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جدوں اے الفاظ پڑھدا ہے اے دے دائیں جانب بھی جنیاں اللہ دیاں مخلوقاں نے جنی زمین دا ٹکڑا ہے جنہ بھی زمین دا ٹکڑا ہے پہاڑ پتھر سمیت کھبے بھی جنی زمین دا ٹکڑا ہے سارے دے سارے اے دے نال جڑا وے اے دے اس تلبیت دی وجہ تو جڑا وے اے منور ہو جاندے نے خوش ہو جاندے نے لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک. اللہ دیاں تعریفاں کردا ہے، اللہ دیاں حمداں پیا کردا ہے. اللہ جنیاں نعمتاں عطا کیتیاں مولا تو عطا کیتیاں مولا کریم جنیاں بھی تعریفاں نے اللہ تیریاں تعریفاں نے. اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے جدوں تلبیہ پڑھ لینا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر کی کرنا احرام بنن تو بعد تلبیہ پڑھن تو بعد نہ اپنا کوئی وال کٹنا ہے نہ ناخن کٹنے نے نہ جڑا وے خوشبو لگانی ہے نہ کسی جانور دا شکار کرنا ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہ کسی نال جھگڑا کرنا ہے صبر کرنا ہے تے بیت اللہ دے اندر جڑا وے بیت اللہ ول جانا ہے. بیت اللہ دا جدوں اندر داخل ہونا ہے مسجد حرام دے اندر دعا پڑھنی ہے بسم اللہ والصلاۃ والسلام علی رسول اللہ. یعنی بیت اللہ دے اندر جان تک تسی ایک کی ذکر کرنا ہے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک. اللہ تیری بادشاہت اندر تیرا کوئی شریک نہیں. اللہ ہر طرح دیا نعمتاں تے ہر طرح دیا تعریفاں اللہ تیرے واسطے نے. ہر طرح دے انعام اللہ تو ہی کرنے والا ہے. ہر طرح دیا خوشیاں تو ہی دین والا ہے. ہر طرح دیا عزتاں دا تو ہی مالک ہے. تیرے علاوہ کوئی مالک نہیں. اے جڑا وے ورد کردیاں پہنچنا ہے تے پڑھنا ہے بسم اللہ والصلاۃ
अस्सलातु वस्सलामु अला रसूलिल्लाह अल्लाहुम्मा फ़्तह ली अबवाब रहमतिक। ये दुआ पढ़नी है, मस्जिद हराम के अंदर दाखिल हो जाना है। और नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिदों बैतुल्ला ते पहली नजर पवे मोमिन बंदा जेड़ी भी दुआ करे अल्लाह अपने मोमिन बंदे दी दुआ नु जरूर कबूल फरमांदे ने। यानी पहला इन्हें अल्लाह दिया हमदा ते सनावा करदा करदा पहुंची आए। नंबर 2 हुण उथे पहुंची आए, पहली दुआ बैतुल्ला ते नजर पई है कीती है, अल्लाह ने दी दुआ नु कबूल फरमा लिया है। दुआ जड़ी है होए सही दुआ होए, ऐ नहीं ओदे अंदर जुल्म ना मंगे, ओदे अंदर जेड़ा वे ऐसियां चीज़ां ना मंगे कि जिदी वजह तू अल्लाह ताला नाराज हो। मोमिन बंदा अपनी बख्शिश दी दुआ करे, अपने वास्ते जो कुछ मंगे अल्लाह ताला नु अता कर दे रहे। अल्लाह अल्लाह। इसी तरह नबी मुकर्रम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया फिर तलबिया बंद कर दे, तलबिया बंद कर दे। तलबिया जेड़ा वे पढ़ना रोक लवे, फिर की करे, फिर सीधा जाए। अगर इन्हें मस्जिद दे 2 नफल पढ़ लेने पढ़ लवे, नहीं अगर पढ़ने तो फिर की करे, सीधा जाए हजरे अस्वद दी से ते जाए। अगर हजरे अस्वद नो ए हाथ ला के अगर चुम सकदा है चुमे, अगर हाथ लांदा है ते हाथ नु भी चुम सकदा है। दूरों जेड़ा वे इशारा अगर करे ते फिर नहीं चुमना, ते पढ़ना बिस्मिल्लाही अल्लाहु अकबर। इन्हें बिस्मिल्लाह अल्लाहु अकबर मैं अल्लाह दे नाम ते शुरू करना वा। अल्लाह केड़ा जेड़ा सब तू वड्डा है, सारी कायनात दा खालिक है, सारी कायनात दा मालिक है, राजी के। अल्लाह दी इस अंदाज नाल तारीफ करे ते उथों अपना जेड़ा वे चक्कर शुरू कर दे। हजरे अस्वद तो इन्हें जेड़ा वे बाई जानब जाना है और जेड़ी मर्जी दुआ करे, जेड़ी जेड़ी दुआ अपनी जुबान च आंदी है अपनी जुबान च कर लवे। कोई कुरानी दुआवां, कोई नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दियां दसियां हुईयां दुआवां ओ याद ने ओ पढ़ लवे। लेकिन इन्हें जेड़ी भी दुआ करे चक्कर दे अंदर तवाफ दे अंदर एक कर सकता है। और इसी तरह हजरे अस्वद तो पीछे रुकने यमानी है जेड़ा यमन की तरफ है, उथे आना है। उस रुकन तो लेके हजरे अस्वद तक नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया दुआ करे रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। ए दुआ नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया रुकने युमानी तो लेके हजरे अस्वद तक जिन्नी भी जगह है, क्योंकि बंदा बैतुल्ला दे करीब होवे तो 3-4 बारी पढ़ लेंदा है, ज्यों ज्यों दूर होवे ज्यादा बारी ये दुआ पढ़ी जा सकती है। ये दुआ बार बार पढ़नी है। किथों तक? हजरे अस्वद तक। और हजरे अस्वद तक है दुआ का मतलब की है, तर्जमा की है रब्बना आतिना फिद दुनिया हसना व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार। ए मेरे अल्लाह मेरी दुनिया भी बेहतर कर दे, अल्लाह मेरी आखिरत भी बेहतर कर दे। वक़िना अज़ाबन नार। अल्लाह मैनू हर तरह के अज़ाबां तो महफूज फरमा, दुनिया के अज़ाबां तो भी महफूज फरमा, आखिरत के अज़ाबां तो भी महफूज फरमा। ए दुआ करनी है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा एक सहाबी आप दी खिदमत के अंदर हाजिर होया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने मेरे प्यारे सहाबी तेनू की होया, तू दिन ब दिन
ماڑا ہوئی جا رہی ہے، وجہ کی ہے، کیوں ماڑا ہوئی جا رہے ہیں؟ کہندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا کیتی ہے، اے اللہ جنہ مینوں عذاب دینا جے، جنی مینوں تکلیف دینی جے دنیا تے دے لو، آخرت دے اندر مینوں کوئی عذاب نہ دئیو، کوئی تکلیف نہ دئیو، میں او دن دا دن بدن کمزور ہوئی جا رہے ہیں۔ آپ نے فرمایا میرے پیارے صحابی تو اس انداز نال کیوں دعا کیتی ہے؟ تینوں چاہیدہ سی اے دعا کردہ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنۃ وقینا عذاب النار۔ اے اللہ میری دنیا بھی بہتر کر دے، اللہ میری آخرت بھی حسین کر دے۔ ربنا آتنا فی الدنیا حسنہ، اللہ میری دنیا دی زندگی بھی عزت والی کر دے، اللہ میری دنیا دی زندگی بھی کامیابی والی کر دے، اللہ میری دنیا دی زندگی بھی پریشانیاں تو پاک کر دے، میری دنیا دی زندگی بھی عذاباں تو پاک کر دے، میری دنیا دی زندگی بھی اللہ حسانہ ہر طرح دیا نعمتاں نال اللہ مالا مال کر دے، اللہ میری آخرت دی زندگی بھی اللہ بہترین کر دے، اللہ میری موت دا وقت بھی بہترین کر دے، اللہ میری قبر دا وقت بھی بہترین کر دے، میرا میدان معاشر دا وقت بھی بہترین کر دے، اللہ جدو حساب و کتاب ہوندا ہے اللہ اس وقت بھی میرے واسطے حسین کر دے، اللہ وقینا عذاب النار۔ اللہ دنیا دی زندگی بھی ہر طرح دے عذاب تے ہر طرح دیاں تکلیفاتوں اللہ پاک کر دے، آخرت دی زندگی بھی اللہ ہر طرح دے عذاباں تے ہر طرح دیاں تکلیفاں تو اللہ پاک یعنی مینوں بچا کے یعنی مینوں محفوظ کر کے اللہ دنیا آخرت دے اندر رکھی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ نے منوں ہورا نبیاں نالوں اللہ پاک نے جڑیاں چند چیزاں تاں کیتیاں نے انہاں وچوں اللہ پاک نے منوں جامع القلم اللہ پاک نے منوں اے بھی عظیم منصب عطا کیتا ہے۔ وہ کی ہے جامع القلم؟ تے میں الفاظ گھٹ دسنا وا او دے اندر چیزاں بہتیاں آ جاندیاں نے، یعنی اس دعا دے اندر دنیا تے آخرت دی ہر چیز آ جاندی ہے۔ میرے آقا نے فرمایا رکن یمانی تو حجر اسود تک ہے پڑھنا ہے، تے پھر جدوں حجر اسود تے پہنچنا ہے تے پڑھنا ہے بسم اللہ اللہ اکبر، دوسرا چکر شروع ہو جانا ہے، پھر اسی طرح دوسرا چکر مکمل کرنا ہے، اسی طرح تیسرا 7 چکر مکمل کرنے نے۔ پھر نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جانا ہے مقام ابراہیم تے۔ مقام ابراہیم کی ہے او پتھر جس پتھر تے کھڑے ہوں کہ سیدنا حضرت ابراہیم علیہ السلام نے بیت اللہ دی تعمیر کی تھی۔ نبی پاک علیہ السلام نے فرمایا حجر اسود تے مقام ابراہیم اے جنت دے یاقوت نے، اے جنت دے پتھر نے۔ فرمایا جدو دنیا تے آئے سن اینا دی اینا نور سی، اینا نور سی، پھر اللہ تعالیٰ نے جڑا وے دا نور جڑا وے سلم کیتا تاکہ جڑا وے دنیا جڑی ہے ہر جگہ روشن ہو سکتی سی اس نور نال، تے اللہ تعالیٰ نے دنیا تے اینا دا نور جڑا وے ختم کیتا تاکہ لوگاں واسطے جڑا نبی پاک علیہ السلام نے فرمایا پتھر نشانیاں نے، اسی طرح فرمایا حجر اسود 2 دنوں زیادہ سفید سی لیکن
ابن آدم یعنی آدم دے بچیاں دے جڑے دا بوسا لیندا ہے او دے گناہ چوس لیندا ہے اور حجر اسود جڑا ہے اے اپنے چومن والیاں دے گناہ چوس لیندا ہے اور فرمایا قیامت دا دن ہوئے گا حجر اسود دیاں دو اکھاں ہون گیاں اللہ انہوں زبان عطا کرے گا جنہیں انہوں ایمان دی حالت اندر چمیا ہوئے گا اللہ دی عدالت اندر سفارش کرے گا اللہ حجر اسود دی سفارش انہوں قبول فرما کے اللہ انہوں جنت الفردوس عطا فرما دیں گے اللہ انہوں جنت دے اندر داخل فرما دیں گے یعنی کنی عظیم جڑا بھی ہے جگہ ہے کہ جتے قدم قدم تے اللہ دیاں رحمتاں نے اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا پھر کی کرنا ہے فرمایا مقامی ابراہیم تے جانا ہے وہ پتھر ہے جڑا آج جڑا وے تانبے دے پتل دے جڑا وے ایک خول دے اندر رکھیا گیا ہے او دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے قدم مبارک جڑے نے او تقریباً 4 انچ یا 3 انچ جڑا وے او کھبے ہوئے نے آج بھی نشان موجود ہے سیدنا حضرت ابراہیم علیہ السلام دے قدمہ مبارکاں دا نالین مبارکاں دا نشان موجود ہے حضرت ابراہیم علیہ السلام دے قدم جڑے نے او ویکھ کے انسان حساب لگا سکتا ہے کنہ کو قد ہوئے گا یعنی ساڑھے جنہ ہی قد سی قدم ساڑھے نال ملدے جلدے سن یعنی اینے کو وڈے نہیں ہے جی میں ساڑھے ملک دے اندر جڑا وے 60-60 گز دیاں 100 فٹ دیاں قبرانے اس طرح نہیں نارمل قدم نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا ہوتے جا کے پڑھنا ہے وَاتَّخِذُوا مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى اے الفاظ پڑھنے نے تے او دی بیک سائڈ تے کھڑے ہوں کے بیت اللہ والمو کر کے 2 نفل پڑھنے نے پہلی رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین اے سورت پڑھنی ہے اے دے اندر اللہ دی عبادت دا ذکر ہے اے دے اندر کفار دے رد دا ذکر ہے دوسری رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد پڑھنا ہے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد یعنی اے سورت پڑھنی ہے سورت دے اندر اللہ دی توحید ہے اللہ دیاں صفات نے اے بندہ میقات تو ٹریا لبیک اللہم لبیک لا شریک لک لبیک اس انداز در اللہ دیاں تعریفاں کرن دے آئے رستے اندر اللہ دیاں تعریفاں کرن دے آئے بیت اللہ دے اندر داخل ہویا اللہ دیاں تعریفاں کرن دے آئے اپنے گناہاں دی معافی تے بخشش منگن دے آئے اللہ مقام ابراہیم تے اللہ دی عبادت تے اللہ دی توحید دا ذکر کرن دے آئے نبی پاک علیہ السلام نے فرمایا اس تو بعد زمزم پیوے جس نیت نل زمزم پیوے گا اللہ ایدی اس مراد نو پورے فرما دیں گے مقام ابراہیم تے 2 نفل پڑھن تو بعد زمزم دا کنواں بالکل سامنے سی اس وقت لیکن انہوں نے انتظام کیتا جی موٹراں دا انتظام ہے اس طرح جڑا کولر لگے ہوئے نے ڈائریکٹ تازہ بھی آ رہا ہے اور عام کولر اندر بھی پیا ہے جس نیت نال زمزم پیو گے بیماری تو شفا منگو گے جیڑی نیت نال پیو گے اللہ اس نیت نو پوریا کرے گا تو نبی پاک علیہ السلام زمزم پیندے بھی اور آپ صلی اللہ علیہ وسلم اپنے سر تے بھی پانی جڑا وے بہاندے اے سنت نبی پاک علیہ السلام دی اس تو بعد جی سدھا جانا ہے صفا تے اور جدو صفا تے پہنچنا ہے یعنی اج کل جنہ کو میں اونچا کھڑا وا ایڈے ایڈے نشان وہ پہاڑی دے موجود رہے لیکن انہوں پدریاں کر کے اتنے سنگے مرمر لگی ہے تے اوتھے پہنچنا ہے تے پڑھنا ان الصفا
والمروۃ من شعائر اللہ. قرآن پاک دی آیت پڑھنی ہے. فمن حج البیت واعتمر فلا جناح علیہ ان یطوف بہما فمن تطوع خیرا فإن اللہ شاکر علیم. اس طرح گنبد بنی ہے, اس گنبد دے ارد گرد بھی ایتے کریمہ لکھی ہوئی ہے. ایتھے پہنچنا ہے مکہ المکرمہ دے جڑے لوگ سن نہ مشرکین مکہ, وہ صفا مروہ تے نہیں سن جاندے. صفا مروہ کی چیز ہے. سیدنا حضرت ابراہیم علیہ السلام جدوں ساڈی اما جی ہاجرہ نو تے اپنے بیٹے اسماعیل نو چھڈ کے چلے گئے نے, اور ایتھے چھڈ کے جتھے بیت اللہ موجود ہے تے ایتھے ماں بیٹا نے تے دن بدن اللہ اللہ تھوڑیاں جیاں کھجوراں نے کھجوراں کھاندیاں رہیاں. اما جی ہاجرہ پانی پیندیاں رہیاں. ایک دن آیا پانی بھی مک گیا, کھجوراں بھی مک گئیاں, چھاتی وچوں دودھ سکنا شروع ہو گیا, دودھ بھی مک گیا. تے سیدنا اسماعیل علیہ السلام بھوک دی وجہ تو روئی جا رہے نے. اللہ اللہ. تے اما جی ہاجرہ ویکھیا میرا بیٹا جڑا ہے بھوک دی وجہ تو جڑا وے حالت خراب ہو گئی ہے. تے اما جی ہاجرہ اسی طرح ایتھوں دوڑ دیاں, بالکل ایویں کوئی 300 فٹ تے فاصلے تے پہاڑی ہے, 200 یا 300 فٹ اے جڑا وے دور پہاڑی ہے صفا. اے دے اتے دوڑ دیاں جاندیاں نے, جہاں کے آوازاں دیندیاں نے, چادر ہلاندیاں نے تاکہ کوئی ویکھ کے آ جائے. اللہ اللہ. پھر دوڑ دیاں اپنے بیٹے کو لاندیاں, اپنے بیٹے اسماعیل نو پریشان ویندیاں. پھر اما جی ہاجرہ دوڑ دیاں مروہ تے جاندیاں. مروہ جڑا ہے کافی دور ہے, تقریباً 500-600 فٹ دور لگدا ہے. اللہ اللہ. جا کے اس مروہ پہاڑی تے چڑھ کے بھی اسی طرح اعلان کر دیاں نے. اللہ اللہ. جدوں 7واں چکر لا کے واپس آئیاں, اللہ نے حکم کیتا اے جبریل جانا, جا کے اسماعیل دے جتھے پیر جڑے نے اڈیاں جتھے وج رہیاں نے بھوک دی وجہ تو روندے آ, اس جگہ تے پر مارنا. پر ماریا اللہ دے حکم نال سیدنا جبرائیل امین نے, اللہ نے زمزم دا او تو چشمہ جاری فرما دیتا. زمزم دا چشمہ جاری اللہ نے کر دیتا. اور سیدنا حضرت حاجرہ علیہ السلام آئیاں, ویکھیا پانی نکلن دیا, پیتا, اپنے بچے نو بھی پیایا. اور پھر اللہ پاک نے جدوں یہ نعمت نال نوازیا تے پھر کی کہہ رہی ہیں نے, اے پانی پھیلی جا رہا ہے. تے سیدنا حضرت حاجرہ کہندیاں زمزم, یعنی زمدہ اردو اندر ترجمہ کی ہے روک جا روک جا روک جا, نہ پھیل, روک جا روک جا. نبی پاک فرماندے نے اللہ اسماعیل تے رحم فرمائے, اگر سیدہ حاجرہ زمزم نہ کہندیاں اج پوری دنیا تے پانی ہوندا تے صرف زمزم دا ہی ہوندا, صرف زمزم دا پانی ہوندا. نبی پاک علیہ السلام نے فرمایا اے خوراک دا بھی کم کرتا ہے زمزم. فرمایا پینا ہے تے جدو صفا تے جانا ہے تے آیت پڑھنی ہے ان الصفا والمروۃ من شعائر اللہ فمن حج البیت واعتمر فلا جناح علیہ ان یطوف بہما ومن تطوع خیرا فَإِنَّ اللَّهَ شَاكِرٌ عَلِيمٌ. تے نال بیت اللہ دی طرف چہرہ کرنا ہے, بیت اللہ نو ویکھدیاں پڑھنا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر. لا الہ الا اللہ وحدہ انجز وعدہ ونصر عبدہ وحزم الاحزاب وحدہ. اے اللہ تیرا کوئی شریک نہیں, اللہ تیرے علاوہ
کوئی عبادت دے لائق نہیں، اللہ تو ہر چیز دے اتے قدرت رکھن والا ہے، اللہ تیرا کوئی شریک نہیں، جن نے اپنے نبی اپنے بندے محمد مصطفیٰ نال جڑا وعدہ کیتا سی اس وعدے نو پورا کیتا، اس کلے نو ساریاں سپر طاقتاں سارے کفر جنہ بھی سی او دے مقابلے تے کامیابیاں تا کیتیاں، اپنے نبی محمد مصطفیٰ نال جڑا وعدہ کیتا سی اس وعدے نو پورا کیتا، انجز وعدہ ونصر عبدہ، اپنے بندے محمد مصطفیٰ دی جڑا وے مدد کیتی ہے، وحزم الاحزاب وحدہ، تے ساریاں جماعتاں سارے کفر نو او دے مقابلے تے آیا تے سارے کفر نو مغلوب کیتا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے الفاظ پڑھنے نے تے مروہ دی طرف جانا ہے، درمیان دے اندر ہرے رنگ دیاں لیٹاں نے جدوں اوتھے پہنچنا ہے تے مرداں نے تھوڑا جہا دوڑنا ہے، کیونکہ اس جگہ تے اما ہاجرہ دوڑی، فرمایا تسی بھی اس ہاجرہ دی سنت تے عمل کرنا ہے، جدوں مروہ تے جانا ہے اوتھے جا کے بھی ایت کریمہ پڑھنی ہے، ان الصفا والمروہ من شعائر اللہ، اے پوری ایت پڑھنی ہے تے اوتھے بھی لا الہ، چہرہ کرنا بیت اللہ دی طرف، ادھروں بیت اللہ نظر نہیں آندا لیکن چہرہ بیت اللہ دی طرف کر کے دعا پڑھنی ہے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر، لا الہ الا اللہ انجز وعدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ، فرمایا دعا پڑھ کے پھر اللہ دا ذکر کردیا مروہ ولانا ہے، پھر اس سرخ پٹی تے پہنچنا ہے، پھر مردہ نے تھوڑا جہا رمل کرنا ہے، دوڑنا ہے، تے پھر صفا تے آنا ہے، صفا تو مروہ ایک چکر، مروہ تو صفا دو چکر، اسی طرح مروہ تے جا کے 7 چکر جدوں مکمل ہون تے اس تو بعد تسی اپنے سر دے وال جڑے نے او کٹوانے نے تے اے کہ یہ عمرہ مکمل ہو جائے گا، عمرہ مکمل ہو جائے گا۔ اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حج تے عمرہ کرن نال کدی بھی مال اندر کمی نہیں واقع ہوندی، اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس طرح عمرہ کرنا ہے، میرے ویرو دعا کرو اللہ سانو سارے نو اس طرح عمرہ کرن دی توفیق عطا فرمائے۔ میرے ویرو، میرے بزرگوں، میرے دوستو، اے عمرہ مکمل ہو گیا ہے، وال کٹا دیتے نے، جڑے بندے ٹینڈ کراندے نے انہاں واسطے حضور نے 3 باری دعا کی تھی، 4تھی دفعہ آپ نے وال کٹان والے واسطے کی تھی، یعنی اگر کوئی وال کٹاندا ہے او دا بھی عمرہ مکمل ہو گیا، لیکن ثواب اندر 3 گنا کمی ہے، ٹینڈ کران اندر جڑا ہوئے 3 گنا ثواب اندر اضافہ ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہے عمرہ مکمل ہو گیا ہے، احرام کھول دینے نے حاجی نے، اگر کوئی عمرے تے گیا ہے تو او دا عمرہ مکمل ہو گیا ہے، کوئی حج تے گیا ہے پاکستان دے وچوں حج تمتع یا حج قران کرن دیا ہے تو او دا عمرہ مکمل ہو گیا ہے، وہ اپنے احرام نو کھول کے کپڑے تبدیل کرے گا، اور کپڑے تبدیل کرن تو بعد وہ کی کرے گا 8 ذی الحج دا انتظار کرے گا۔ 8 ذی الحج جڑا وے جدوں آئے تے 8 ذی الحج نو اونے ظہر دی نماز جڑی ہے او احرام بننا ہے، جتھے بھی او دی رہائش ہے اوتھے نے احرام بننا ہے تے پڑھنا لبیک اللہم لبیک بالحج، اللہ میں حاضر ہاں حج واسطے حاضر ہاں، اونے تلبیہ پڑھ دیاں ظہر دی نماز تو پہلا 8 ذی الحج نو اونے مینا دے اندر پہنچنا ہے، مینا دے اندر جا کے ظہر اور اسی طرح عصر مغرب عشاء اور اگلے دن 9 ذی الحج دی فجر نبی پاک علیہ السلام دے طریقے دے مطابق اگر انہیں حج کرنا ہے آپ نے حکم فرمایا ہے، لیکن کیونکہ ہون لکھاں دے اندر دنیا ہے اس واسطے رات نو ہی جڑا وے حجاج اکرام نو جڑا وے او عرفات دے اندر لے جاندے نے، تے اگر تواڈے اندر ہمت ہوئے، اگر تواڈے کول میں جڑا وے اورنج جڑی اوتھے ٹرین ہے
میٹرو ٹرین اگر وہ ٹکٹ ہوئے تو پھر تسی جدوں مرضی جا سکتے ہو، کیونکہ وہ مینا تو چل دی ہے سیدھا عرفات جاندی ہے۔ اگر وہ الگ تسی ٹکٹ لیا ہے تو تسی فجر دی نماز پڑھ کے جڑا وے اوتھے جا سکتے ہو، تاکہ نبی پاک علیہ السلام نے جس طرح فرمایا 100% اسی طرح ہو جائے۔ علماء کرام نے جڑا وے فتویٰ جاری کیتا ہے، کیونکہ حجاج کرام نو علم نہیں ہوندا، پہلی دفعہ آئے ہوندے نے، انہاں نو یکدم اوتھے نہیں پہنچایا جا سکدا، تے عشاء دی نماز تو بعد انہوں نے فتویٰ دیتا ہے کہ تاکہ سب تو وڈا رکن جیڑا وے او وقوف عرفہ ہے، جیڑا عرفات دے اندر نہ جا سکے او دا حج نہیں، اس واسطے اس رکن دی انہاں رکنہ دے مقابلے دے اندر زیادہ اہمیت ہے۔ علماء نے سعودی علماء نے فتویٰ دیتا ہے کہ رات تو جا سکتے ہو، اسی طرح عرفات دے اندر جیڑا وے جانا ہے، اور عرفات دے اندر سورج جیڑا وے اونوں یعنی مزدلفہ جڑا وے عرفات دے اندر جڑی مسجد نمرہ ہے اے قریب جڑا وے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی سواری سی۔ آپ علیہ السلام نے سورج ڈھلن تو بعد آپ علیہ السلام نے اللہ اللہ آپ نے ظہر تے عصر دی نماز قصر پڑھائی، یعنی آپ نے ظہر تے بھی 2 فرض عصر تے بھی 2 فرض پڑھائے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ علیہ السلام نے فرمایا پھر جڑا عرفات دے اندر چلے جاؤ، یعنی اے مسجد جڑی ہے اے دا زیادہ حصہ جڑا ہے او عرفات تو باہر ہے۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا تسی عرفات دے اندر جانا ہے، بول لگے نے کہ اے عرفات دی حدود ہے، اے جڑا وے دوسری حدود ہے، تو عرفات دے اندر جانا فرض ہے، لازم ہے۔ تو عرفات دے اندر جا کے جیڑی جبل رحمت ہے جتھے سیدنا اماں جی ہے، اماں جی حوا اور سیدنا آدم علیہ السلام اے دوویں جڑے نے وہ جس جگہ تے انہاں دی توبہ قبول ہوئی سی، یعنی وہ چھوٹی جی پہاڑی ہے، اس پہاڑی دے قریب رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جڑا وے سورج غروب ہون تک دعا کی تھی۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا راج کے دعاواں کرنیاں نے، عرفات دے اندر شامل ہون والے دیاں دعاواں اللہ رد نہیں کر دے، عرفات دے اندر وقوف عرفہ کرن والے دیاں دعاواں اللہ رد نہیں کر دے۔ اللہ نبی پاک علیہ السلام نے فرمایا دعا کرو تے اللہ تعالی پورے سال اندر ایسا کوئی دن نہیں جس دن اللہ تعالی ان لوگاں نو جہنم تو آزاد کر دینے۔ جننے لوگ اللہ تعالی یوم عرفہ دے دن جننے لوگاں نو اللہ تعالی آزاد کر دینے جہنم تو یوم عرفہ یعنی 9 ذی الحج دا عظیم دنوں دی انی اہمیت ہے، انی فضیلت اللہ دے ہاں جڑے اتھے نہیں پہنچ سکے، فرمایا او ایک روزہ رکھ لیں 9 ذی الحج دا، اللہ انہاں دے 2 سال دے گناہاں نو معاف فرما دیندے۔ کیڑے گناہ؟ 1 سال جڑا گزر گیا ہے، 1 سال جڑا آئندہ آنا ہے، یعنی گزرے تے آن والے سال دے 2 سالاں دے گناہ ہی میرا رب معاف کر دیندہ ہے۔ اس واسطے یار ان کنڈی بار ہوتے کی ڈرامہ شروع کیتا ہے۔ 9 ذی الحج دا روزہ سی رکھنا ہے تے 9.5 ذی الحج کدے نے؟ اگلے جمعے میں انشاءاللہ روزہ رکھو گے انشاءاللہ۔ 9 ذی الحج دا روزہ رکھنا ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا 9 ذی الحج دے روزے دا اجر ہے کہ اللہ 2 سال دے گناہ ہی معاف کر دیندہ ہے۔ فرمایا پھر کرنا کی ہے؟ غروب آفتاب تک دعا ہی کرنی ہے، دعا ہی کرنی ہے۔ اللہ تعالیٰ سانو اتھے جا کے رج رج دعا کرن دی توفیق عطا فرمائے۔ میں جی میں دسیا ہے کہ لیبیا دا او مسلمان ساڈا ویر جنہیں واسطے 2 مرتبہ جہاز خراب ہو کے واپس آیا، جہاز چھڑ گیا، اللہ نے انہوں اتھے لے کے گیا، مخلص ہو کے رب کو منگی، اللہ آپ انتظام فرما دے گا، اللہ آپ کے ابھی مدد فرما دے گا، رب کو منگیے تے صحیح۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا جدو سورج غروب ہو جائے تو اتھے کی ہوندہ ایک آواز آندھی ہے، اور اس آواز آئے یا نہ آئے لیکن غروب ہون تو بعد اتھو نکلنا ہے تے مغرب تے عشاء دوویں مل کے پڑھنیاں نے، پاویں رات دے 2 بجن مزدلفہ آ کے پڑھنیاں نے۔ مزدلفہ وہ میدان ہے کہ جیڑا عرفات تے مینا دے درمیان دے اندر ہے،
اوتھے آنا ہے تے اوتھے آ کے کی کرنا ہے دوویں نمازاں پڑھنیاں نے تے فرمایا دوویں نماز پڑھ کے رج کے سونا ہے فجر تک ستیا رہنا ہے مزدلفہ میں مقام ہے جتھے سونا ہی سب تو وڈی عبادت ہے یعنی ہوتے کوئی تہجد کوئی نفل نبی پاک علیہ السلام نے فرمایا آپ نے نہیں پڑھے آپ نے فرمایا تو سونا ہی عبادت ہے مزدلفہ آنا ہے مزدلفہ آ کے سونا ہے تے فجر دی نماز پڑھنی ہے تے فرمایا فَإِذَا قَضَيْتُم مَنَاسِكَكُمْ فَاذْكُرُوا اللَّهَ عِندَ الْمَشْعَرِ الْحَرَامِ فَاذْكُرُوهُ كَمَا هَدَاكُمْ وَإِن كُنتُم مِّن قَبْلِهِ لَمِنَ الضَّالِّينَ فَإِذَا قَضَيْتُم مَنَاسِكَكُمْ فَاذْكُرُوا اللَّهَ عِندَ الْمَشْعَرِ الْحَرَامِ مسجد جڑا ہے مشعر الحرام ہے مزدلفہ دے اندر اوتھے فجر پڑھنی ہے تے او دے باہر جتھے جگہ ملے مزدلفے اندر فجر پڑھنی ہے تے اس مشعر حرام جڑی جگہ ہے فرمایا اوتھے رج کے تسی سورج طلوع ہون تک دعاواں کرنیاں نے اوتھے اللہ اپنے حجاج اکرام دی 10 ذی الحج دیاں دعاواں نو قبول فرماندے نے فجر تو بعد اوتھے دعا کرنی ہے کدن جدن ساڈے عید ہونی ہے یعنی عید دا دن ہے تے حجاج اکرام نے عید دی نماز نہیں پڑھنی حجاج اکرام واسطے عید دی نماز نہیں ہے حجاج اکرام نے عید دی نماز نہیں پڑھنی انہاں نے فجر پڑھ کے تے انہاں نے اوتھے اللہ دا ذکر کرنا ہے دعاواں کرنیاں نے مشعر حرام دے قریب ہو کے تے جدوں سورج طلوع ہون دے قریب ہوئے تے اوتھوں نکل پینا ہے تے آنا کدھر جمرات کنہاں نو کیا جاندا جنہاں نو ساڈے پاکستان دی زبان چ کہندے نے جی شیطان نے جدھر پتھر دیاں دیواراں بنائیاں نے پہلا چھوٹا جہا نشان سی حجاج کرام دے بڑے حادثات پیش آندے سن ہن وڈی ساری دیوار ہے تقریباً 15 فٹ دی دیوار ہے کسے بندے دا یا اس تو بھی زیادہ لمبی دیوار ہے نشانہ جڑا وے او ضائع نہیں ہوندا تے 4-5 منزلیں او پل بنے ہوئے نے بندہ جدھر بھی جائے انہاں نو ایک چنے دے برابر جڑا چنے دا دانا ہے او دے برابر کینکریاں لینیاں نے مزدلفہ تو تے ایک آنا ہے تے وڈے شیطان نو اس دن جنوں اسی وڈا کہنے ہیں جمرہ عقبہ کہا جاندا ہے انہوں کینکری مارنی ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ سب تو وڈا ہے اے او جگہ ہے جتھے سیدنا ابراہیم تے سیدنا اسماعیل علیہ السلام نو انہیں حملہ کیتا انہیں کہا او اسماعیل تینوں پتہ ہے تیرا باپ کتھے تینوں لے کے جا رہا ہے کتھے لے کے جا رہا ہے تینوں ذبح کرنے واسطے لے کے جا رہا ہے تو جڑا ہے اس جگہ تے جڑا وے اپنے آپ نو بچا لے شیطان نے انہوں گمراہ کیتا ہے تے سیدنا حضرت اسماعیل کہندے نے اے ابلیس اے تے ایک جان ہے اگر میرے رب نے کیا ہے میرے جسم تے جننے والے انیاں جاننا بھی ہون میں ایک ایک کر کے قربان کر دواں گا لیکن میں اپنے باپ دی نافرمانی نہیں کراں گا اے او جگہ جتھے 3 جگہ تے حضرت ابراہیم نے انہوں کینکریاں ماریاں فرمایا میرے ابراہیم دی سنت نو زندہ کرو اے او جگہ نے پہلا حملہ نے ایتھے کیتا ہے دوسرا حملہ نے ایتھے کیتا ہے تیسرا حملہ نے ایتھے کیتا ہے تے اج تسی 10 ذی الحج نو تسی سب تو پہلا کہ کی کرنا ہے وڈے شیطان نو 7 کینکریاں مارنیاں نے جمرہ عقبہ نو 7 کینکریاں مارنیاں نے تے پھر کی نال پڑھنا اللہ اکبر اللہ اکبر اللہ سب تو وڈا ہے اللہ سب تو وڈا ہے بار بار ہر جگہ تے اللہ وڈا ہے اللہ تیرا کوئی شریک نہیں عمرہ ویکھ لو اللہ دی توحید دا اعلان ہے حج ویکھ لو اللہ دی توحید دا اعلان ہے میرے ویرو نبی پاک نے فرمایا سی کینکری مارنی ہے چنے دے دانے دے برابر انہیں تے پاکستانی جا رہے کوئی جتیاں لا کے انہوں مارن دیا گالا کڈن دیا اپنا حج خراب کرن دیا ہے کوئی چیز لے کے جا رہے ہیں تے پرسوں ایک ویڈیو چڑھی سی
تو انہیں کیا میری سیلفی بنا شیطان دے نال، وہ اتنے چڑھ گیا دیوار تے اندر، دوسرے نو کہندا میری تصویر شیطان نال بنا۔ میرے ویرو اللہ نے جتے حکم دیتا ہے اسی وہ کام ہی نہیں کر دے، حکم دیتا ہے نماز پڑھو سی نماز نہیں پڑھ دے، حکم دیتا ہے اللہ تے دے رسول نے یہ کام کرو سی یہ کام نہیں کر دے، حکم دیتا ہے چنے جڈا دانا مارنا ہے تے اسی اوتھے چھتر مار کے اپنا کلیجہ ٹھنڈا کرنے ہیں، حضور دی گل نہ مان کے اوتھے بھی گناہ کر بینے ہیں۔ میرے ویرو میرے بزرگوں، پھر اس تو بعد کی کرنا ہے؟ قربانی کرنی ہے۔ وڈے شیطان نو 10 ذی الحج نو کینکریاں مارن تو بعد 7 کینکریاں مارنیاں نے تے پھر اسی کی کرنا ہے؟ اسی قربانی کرنی ہے حجاج اکرام نے۔ ہن کی ہے جی کسی نے پوچھیے پا جی قربانی کرن دے جی حفصہ ابا جی گئے نے نا حج تے انہاں اوتھے کرنی ہے۔ او جڑی قربانی ہے او قربانی عید والی قربانی نہیں، او قربانی ہے حج نال عمرہ کرن دی قربانی ہے۔ حج دے نال جڑا عمرہ اسی جاندیاں کرنے آ او عمرہ دا اسی فائدہ لے آئے، او دی وجہ تو اسی جڑا وے او قربانی کرنی ہے۔ او قربانی سنت ابراہیمی جڑا عید دے دن ساڈے ہر گھر تے فرض ہے، او قربانی نہیں ہے۔ اس واسطے اسی ذہن اندر چیز رکھنی ہے کہ قربانی جڑی ہے ہر گھر تے مسلمان دے اتے طاقت رکھن والے دے اتے فرض ہے، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا طاقت رکھن دے باوجود قربانی نہیں کرتا وہ ساڈی عید دی نماز اندر ہی شامل نہ ہوئے، وہ ساڈی عیدگاہ دے اندر ہی نہ آئے، نبی پاک نے منع کر دیتا ہے۔ پھر اس تو بعد کی کرنا ہے؟ اس تو بعد قربانی کرن تو بعد وال کٹانے رہے، وال کٹان تو بعد مکہ المکرمہ آنا ہے تے ہمت ہوئے، کیونکہ اسی بندے بھیج دی ادو جدوں انہاں دے گوڈے جڑ جان۔ میں کئی بزرگ ویکھے نے وہ سردیاں سن پیچھا دیاں تے وہ ساڈے کچھ تلک والے نے انہاں دے گوڈے ہی نہ سیدھے ہون، انہاں نو سیک کر کر کے انہاں دی لتاں سیدھیاں کیتیاں، مساں گڈی چ بٹھایا، انہاں نو بھیجیا، اوتھے جا کے بھی وہ بزرگ جڑے نے وہ کمرے اندر ہی رہے۔ کئی بزرگ نے ساڈے سامنے مثالاں نے، اسی جدوں آنے نا پگن والا ہو جائے اسی کہنے نو حج کرا چھڑو، زندگی چ کدی پہلا جوانی دے اندر اسی کدی نہیں سوچیا حج کروان جیڑا بھیجیے، یہ بیماری بھی پاکستان تے انڈیا اندر ہی ہے۔ پھر تسی طواف افاضہ کرنا ہے، طواف حج بھی اینو کیا جاندا ہے، اور مکے آ کے کرنا ہے۔ پھر یعنی قربانی تسی وال جڑے نے وال کٹان تو بعد تسی کپڑے تبدیل جڑے نے کر لینے نے، اور آخری طواف افاضہ کر کے تے واپس مینا دے اندر دوبارہ پہنچنا ہے۔ مینا دے اندر تسی 11 تے 12 تے 13 3 دن سورج جڑا وے ڈھلن تو بعد تینا جڑا ہے نا جمرات کیا جاندہ ہے عربی دے اندر، اسی کہنے ہیں تیل شیطان۔ پہلے نو اسی کینکریاں مارنیاں نے تے اسی کھبی جانب کھلو کے بیت اللہ دی طرف منہ کر کے دعا کرنی ہے، پھر دوسرے شیطان نو مارنی ہے درمیان والے نو، پھر اسی دعا کرنی ہے، اور جنہوں وڈے نو مارنیاں نے پھر سدھیاں واپس چلے جانا، اتھے رکنا کوئی نہیں۔ اسی طرح 11 تے 12 تے 13 کینکریاں مارنیاں نے۔ اگر تسی 12 نو مینا چھڑنا چاہتے ہو تے حکم کی ہے کہ تسی 13 دیاں بھی کٹھیاں کینکریاں مار سکتے ہو، ایک باری ماریاں نے 7 12 دیاں، دوسری باری 13 دیاں، اسی طرح تیناں نو مارن تو بعد تسی سورج غروب ہون تو پہلا مینا نو چھڑنا ہے۔ اگر مینا دے اندر سورج غروب ہو گیا تے پھر تو انو رات رہنا پے گا، اگلے دن دوبارہ مار کے تے پھر تسی اپنی رہائش تے آ سکتے ہو۔ اے حج دا طریقہ سی، دسن دا مقصد ہے سی سانو اسی جانچ سکھیے، یاد کریے، تاکہ نال دعا بھی کریے، تاکہ جدو اللہ ساڈی منظور کر لوے اسی عمرے تے جائیے یا حج تے جائیے، نہ ساڈا عمرہ ضائع ہوئے نہ ساڈا حج ضائع ہوئے۔ اللہ تعالیٰ سانو یاد کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ سانو حج اور عمرہ کرن دی جڑا وے دل اندر چاہت، دل اندر جڑا وے تڑپ جڑا وے اللہ ساڈے دل اندر فرما دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔